پروگرام دے اس حصے دے وچ گل بات کردے ہاں کہ ملک دے وچ سیاسی مکا تھپی چلدی پئی ہے، سیاسی اکھاڑا سجیا پیا ہے اور ہر بندہ اک دوجے نوں گھسن مارن واسطے تیار بیٹھا ہویا ہے۔ ایہہ سیاسی لڑائی چلدی پئی ہے، اقتدار دی جنگ چلدی پئی ہے اور مفادات دا کھیڈ چلدا پیا ہے کہ بھئی میری جیب دے وچ زیادہ مال آنا چاہیدا ہے۔ ایواناں دے وچ بیٹھے حکمران آپدی جیہڑی کرسی ہے اوہ بچاؤن واسطے مصروف نیں کہ جے میں اس کرسی توں رہ گیا یا لہہ گیا تاں میرا کی بنو گا؟ اور باہر کی ہوندا پیا ہے، اوہدے بارے چ کن تے جوں وی نہیں رینگدی ہیگی۔ باہر گلی محلیاں دے وچ عام انسان سمجھ لو کہ زندہ ہی زمین دے وچ جاندا پیا ہے۔ اک پاسے سیاستداناں دے اتے اک دوجے دی جیہڑی لفظی گولہ باری اوہ چلدی پئی ہے۔ اچھا، جیہدے واسطے ایہہ لفظی گولہ باری کردے پئے ہے نا، جیہدے واسطے کرسی چاہیدی ہوندی ہے، جیہدے واسطے اقتدار چاہیدا ہوندا ہے، اوہ وچارا جیہڑا نا اوہ چکی وچ پینہدا پیا ہے اور ایہہ اک دوجے نال لڑدے پئے۔ ایہہ غریب عوام دے اتے مہنگائی دا ایہہ کس قسم the system چلدا پیا ہے؟ رواں مالی سال توں پہلے مہینے یعنی جولائی دے وچ مہنگائی نے جیہڑے سارے ریکارڈز نا پچھلے، اوہنے کہیا بھئی یہ تو نہیں چلیں گے، وہ نئے ریکارڈ آئیں گے، توڑ دیے ہیں میں نے سارے ریکارڈ۔ جولائی دے وچ ماہانہ بنیاد دے اتے مہنگائی جیہڑی اوہ 1.2% جدکہ سالانہ بنیاد دے اتے 5.1% ودھ چکی ہے۔ سوال ایہہ ہے کہ اس تمام تر تباہی دا اصل ذمہ دار کون ہے؟ کون ہے؟ جے پچھو تاں فیر کہندے آ کہ کس نے کہا ہے پوچھنے کے لیے، آپ پوچھ نہیں سکتے؟ اور کیا ہو گیا ہے اگر 11 ارب کا جہاز لے لیا ہے؟ اوہ اسی کھاندے پیندے آں، کھاندا پیندا بندہ گڈی لے سکدا ہے، گھڑی پا سکدا ہے، جہاز لے سکدا ہے۔ پنجاب کول تاں بڑا کجھ ہیگا۔ پنجاب وی تاں صوبہ ہے جیہدے کول جیہڑا ترقی کر گیا ہے۔ تے فیر سمجھ نہیں آندی پئی ایہدا اصل ذمہ دار کون ہے؟ مہنگائی دے اس نویں طوفان دی سب توں وڈی وجہ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں دے وچ مسلسل اضافہ۔ جدوں جدوں ملک دے وچ ڈیزل اور پٹرول مہنگا ہویا ہے تاں ایہدا سدھا اثر زراعت دے اتے، صنعت دے اتے، ٹرانسپورٹ دے اتے پیندا ہے۔ فیر بندرگاہاں، فیکٹریاں، کھیت اور منڈیاں توں لے کے عام بازار تک پہنچن والی اک اک چیز اوہنوں پر لگدے ہے اور اوہ اڈنا شروع کردی ہے۔ فیر بندہ اوہنوں تھلے کھڑو کے ویکھدا ہے، اوہ نظر ہی نہیں آندی۔ پٹرول مہنگا ہویا تاں غریب دی روٹی جیہڑی نا اوہ وی مہنگی ہو گئی۔ لیکن ساڈے حکمران روزانہ میڈیا دے اتے آ کے اپنا اوہی گھسیا پٹیا جیہا، کوئی سکرپٹ ہی چینج کر لو ویسے، اوہی رونا روندے۔ آخر جی کہندے آ کہ پاکستان ایک ایسا ملک ہے جو اپنی ضروریات کا تمام تیل باہر سے منگواتا ہے۔ کہندے آ کہ ساڈی معیشت دا جیہڑا سارا دا سارا دارومدار ہے نا، اوہ خلیج دے حالات اور عالمی منڈی دے وچ جیہڑی تیل دیاں قیمتاں نیں نا، اوہدے اتے ہے۔ آکھیا جاندا ہے کہ جدوں تک عالمی منڈی دے وچ تیل سستا نہیں ہوئے گا، اودوں تک افراط زر دے وچ کمی ممکن نہیں ہے۔ لیکن ایہہ ادھا سچ ہے۔ ایہہ حکمران ایہہ کیوں نہیں دسدے کہ تیل دیاں قیمتاں دے اتے اوہناں نے ٹیکساں دا کنا وڈا اک بھاری بوجھ جیہڑا اوہ لایا ہویا، اوہ لدیا ہویا؟ حکومت دیاں آپدیاں عیاشیاں، فضول خرچیاں، بیوروکریٹاں دیاں تنخواہواں اوہ ودھدیاں جا رہیاں نیں۔ ہیں، اوتھے نہیں بولدے ہیگے۔ اگر عالمی منڈی دے وچ تیل سستا وی ہو جاوے تاں اک عام شہری، اک عام صارف تک اوہدی بچت نہیں پہنچدی۔ کیوں بھئی؟ لہٰذا کسے اک مہینے دے وچ مہنگائی the graph عارضی طور دے اتے تھوڑا کو تھلے آ جاوے تاں ایہدا مطلب ایہہ ہرگز نہیں ہوندا کہ معیشت بہتر ہو گئی ہے، معیشت سنور گئی ہے۔ سچ تاں ایہہ ہے کہ حکومت دیاں ناکامیاں دے کر کے آؤن والے دناں دے وچ مہنگائی دا جیہڑا جن ہے، اوہ عوام دیاں جیہڑیاں ہڈیاں نیں، اوہدا گودا نچوڑن واسطے، گودا کڈھن واسطے تیار بیٹھا ہے۔ اور عالمی بے یقینی آپدی جگہ دے اتے، لیکن آپدی انتظامی ناکامی دا جیہڑا ملبہ ہے نا، اوہ خلیج دی جیہڑی جنگ ہے، اوہ تاں ہن شروع ہوئی ہے۔ 5 مہینے، 5 مہینے پہلے کی سی؟ سکون سی، ہیں؟ اور اگر تسی اعداد و شمار دے اتے غور کرو تاں سوچو کہ غریب دا جیہڑا چولہا ہے، میں تاں حیران ہاں، چلدا کیویں؟ میں تاں 20 واری اپنے پروگرام دے وچ اس دا تذکرہ تے ذکر کر چکی ہاں۔ اسی تاں جنے جوگے ہیگے آں اور جنی کو گنجائش حاصل ہے، اونی تاں گل بات کر ہی لینے آں نا۔ باقی اوہناں تے عمل درآمد تاں ایہناں نہیں کرنا۔ جیہڑیاں بنیادی چیزاں نیں، اوہناں نوں وی اگ لگی پئی ہے۔ صرف اک مہینے دے وچ ٹماٹر دی قیمت دے وچ 116.75% دا اک زبردست اضافہ، ریکارڈ اضافہ دیکھن نوں ملیا۔ سبزیاں دے جیہڑے دام نیں، اوہ 22% ودھ چکے آ۔ پیاز 20%، مرغی 19%، گندم جیہڑی اے اوہ 7.4% اور آٹا، اک تاں ساڈا آٹا ہی نہیں سہولت آندا پیا، آٹا ہی بڑا مہنگا ہویا، جیہڑا ہر بندے نے اک روٹی جیہڑی اوہ کھانی ہی کھانی ہے۔ آٹا 6.75% مہنگا ہو گیا۔ اور اگر آپاں سالانہ جیہڑیاں بنیادی چیزاں دا موازنہ کریے تاں روح کانب جاندی ہے۔ اک سال دے وچ وچ ٹماٹر 174.74% مہنگا ہو گیا۔ گندم دی قیمت دے وچ 77.31% دا اضافہ ہویا۔ پیاز 75.86% اتے چلا گیا ہے۔ اور گندم دا آٹا جیہڑا 67.56% اور گوشت 14.53% مہنگا وکدا پیا۔ اور اس توں علاوہ جیہڑیاں ایہہ بیکری دیاں جیہڑیاں چیزاں نیں، چاول نیں، گڑ نیں، خشک ددھ ہے، تازہ ددھ ہے، ایہہ وی عام بندے دی پہنچ توں بہت دور ہے، حسرت ہی رہ گئی اوہدی۔ صرف کھانا پینا نہیں، بلکہ جینا وی مشکل ہویا پیا۔ اور ایہدے بارے چ کوئی خیال نہیں ہے۔ بس دل چاہوے تاں آپ ہی حلوہ بنا کے آپدی مرضی دے پستے بدام گریاں وچ پا کے تے کدی اوہنوں ونڈ تے کدی اوہنوں ونڈ۔ عوام دی پرواہ ہی کوئی نہیں۔ دوائیاں نہیں ملدیاں پئیاں۔ ادویات جیہڑیاں نیں اوہ 2% جیہڑیاں نیں مہنگیاں ہو گئیاں نیں۔ رہائشی جیہڑیاں سہولیات نیں اوہ 16% اور گھراں دے کرائے دے وچ 1.48% اضافہ دیکھن نوں ملدا پیا۔ ہاؤسنگ، پانی، بجلی، گیس، ایندھن دا خرچہ 7.14% تک ودھ چکیا ہے۔ ادارہ شماریات دے مطابق سالانہ بنیاد دے اتے کھان پین دیاں چیزاں کل ملا کے 10.64% مہنگیاں ہوئیاں نیں، جد کہ ایہہ جیہڑیاں جلدی خراب ہون والیاں چیزاں نیں نا، جیہڑیاں چھیتی خراب ہو جاندیاں نیں، ٹائم نہیں، اوہناں نوں رکھنا نہیں پیندا زیادہ دیر، اوہ 5.8% مہنگیاں ہو گئیاں نیں۔ اور اسی عرصے دے وچ ٹرانسپورٹ کرایاں دے وچ 15% اور کپڑیاں اور جتیاں دی جیہڑی خریداری ہیگی ہے اور جیہڑیاں ہور چیزاں ہوندیاں نیں، اوہناں دے وچ 18%، تعلیم دے وچ 9%، علاج معالجے دے وچ 7.80% دا اضافہ ہویا ہے۔ یعنی کہ خیر چھڈو، ایہہ اعداد و شمار تہانوں کی دسنے ویسے۔ کل ملا کے لبِ لباب ایہہ ہے کہ بھئی اوہی گل ہے، گل ودھ گئی ہے مہنگائی والی وی۔ اعداد و شمار نوں سائیڈ تے کرو۔ ٹھیک ہے، بندہ غریب نہ تاں علاج کرا سکدا ہے، نہ اوہ بچیاں نوں پڑھا سکدا ہے، نہ اوہ آپ پڑھ سکدا ہے، نہ اوہ اپنا تن ڈھک سکدا ہے، نہ کوئی لیڑا لے سکدا ہے۔ حکومت بازاراں دے وچ جیہڑا نا اوہ کہندی ہے کہ جی ہم نے سارا کچھ ٹھیک کیا ہوا ہے، فلاں کیا ہوا ہے، لیکن کچھ ٹھیک نہیں ہے۔ اور ہر چیز جیہڑی قیمت اوہ آؤٹ آف کنٹرول ہے۔ حکمران جیہڑے ذخیرہ اندوزی اور ناجائز منافع خوری دا جیہڑا مضحکہ خیز ڈرامہ رچاندے ہیں نا، اوہ بس ڈرامہ ہی ہے، حقیقت چ کچھ نہیں ہیگا۔ اوہدے خلاف کوئی سخت قدم نہیں چکیا جاندا۔ ملک دے وچ تیل دے محفوظ ذخائر نہ بناؤنا وی اک حکومتی اک سنگین غفلت وی ہیگی اور نالائقی وی ہیگی، جیہدا خمیازہ فیر پورا ملک بھگتدا ہے۔ سب توں برا حال تاں ہیگا آٹے اور روٹی دا۔ ہن ملک دے وچ آٹا وی نہیں ملدا پیا، آٹا وی نایاب ہو گیا، غریب دی پہنچ توں دور ہو گیا۔ غریب دی روٹی اور نان جیہڑا ہے، اوہ سمجھ لو کہ اوہنوں مہنگے داموں لینا پیندا پیا۔ اوپن مارکیٹ دے وچ گندم دی قیمت از خود مقرر کردہ 4650 روپے توں فیر وی فی من دے ریٹ they اتے پہنچ گئی ہے۔ اور پنجاب دا دل لاہور سمیت بہت وڈے وڈے جیہڑے شہر نیں، اوہناں دے وچ 10 اور 20 کلو دا جیہڑا آٹا ہے، اوہ سمجھ لو غائب ہی ہویا پیا، اوہ آٹے دا تھیلا۔ لاہور دے وچ آٹے دی جیہڑی یومیہ مانگ ہیگی، اوہ 2,20,000 بوری ہے، لیکن ایتھے ہر روز 1 لکھ بوری دی شدید قلت ہوندی پئی ہے۔ ہن 15 کلو دا تھیلا 2150 روپے دے وچ وکدا پیا۔ تندوراں دے اتے روٹی جیہڑی اوہ 15 توں ودھا کے 25%۔ تے فیر کہندے نیں جناب کہ ہم نے تو مہنگائی نہیں، ہم نے تو اتنے کی روٹی منگائی ہے 14 روپے دی اور کھائی ہے، ہیں؟ نان روٹی ایسوسی ایشن والے کھلم کھلا کہندے پئے آ جناب کہ انتظامیہ اور ضلعی جیہڑے مجسٹریٹس نیں، اوہ قیمتاں نوں کنٹرول کرن دے وچ بری طرح ناکام ہو چکے آ۔ تندور مالکان دا ایہہ کہنا ہے کہ اگر آٹا ہی اینا مہنگا ملے گا تاں اسی فیر روٹی 14 روپے دی کداں ویچیے؟ ویچ ہی نہیں سکدے، ساڈی تاں آپدی پوری نہیں پیندی پئی۔ دوجے پاسے ضلعی حکام دے جیہڑے دعوے نیں، اوہ صرف کاغذاں تک محدود نیں۔ ویسے 25 روپے دی روٹی ویچن والے دے اتے کریک ڈاؤن تاں ہوندا پیا۔ کہ ذرا قومی اسمبلی دا جیہڑا قائمہ کمیٹی دا احوال ہے نا، اوہ وی سن لو۔ ویسے وفاقی وزیر رانا تنویر حسین نے انکشاف کیتا ہے کہ صوبیاں دی مشاورت دے نال کوئی 3500 روپے من گندم دی حمایت یافتہ قیمت طے کیتی گئی ہے۔ فیر وزرائے اعلیٰ نوں خط لکھیا گیا ہے کہ قیمت جیہڑی ہیگی اوہ 3800 روپے کر دیندے آں، لیکن کسے اک وزیر اعلیٰ نے وی جواب تک نہیں دتا۔ کمیٹی اراکین جیہڑے ہیگے نیں، رپیٹ کرن گے۔ کمیٹی اراکین جیہڑے ہیگے نیں، اوہ چیکاں کوکاں ماردے رہے اے کہ صوبے وافر گندم دا دعویٰ کردے رہے، تاں قیمتاں آسمان دے اتے کداں پہنچیاں نیں، دسو نا۔ اراکین نے دکھ دا اظہار کیتا کہ ساڈے کسان جیہڑے نیں، اوہ گندم اوہناں کولوں خریدی نہیں گئی اے، اوہناں دے گھراں دے وچ چھاپے مارے گئے نیں اور باہر جیہڑا اے اوہ اربوں روپے دی جیہڑی قیمت اے، اوہ درآمد کیتی جا رہی اے۔ لیکن ایتھے اک ہور سوال اے کہ اگر حکومت نوں ذخیرہ اندوزی اور ناجائز منافع خوری دا علم ہیگا اے، تاں فیر کارروائی کیوں نہیں کردی؟ کتھے دی کارروائی؟ بہرحال، پچھی جاؤ جنے مرضی سوال، ایہناں نے اک دا وی جواب نہیں دینا۔